بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم ناظرین، تسی دیکھ رہے ہو میرا پروگرام چار چفیرے شمائلہ نیاز دے نال اور میں ہاں تہاڈی میزبان شمائلہ نیاز۔ اچھا، انڈین چینلز دے اتے بڑا ایہہ خبر گردش کردی پئی ہے کہ جی پاکستان دا نقشہ بنایا جا رہیا ہے اور بلوچستان نوں بالکل الگ تھلگ کر دتا ہویا ہے اور تاثر ایہہ دتا جا رہیا ہے کہ جی کی بلوچستان جیہڑا ہے اوہ پاکستان دے ہتھوں نکل چکیا ہے۔ مطلب اینا آسان آ نا کہ بھئی نکل چکیا ہے ہتھوں۔ دیکھو، ایہہ گل واضح ہے کہ بلوچستان دے وچ جیہڑی ہون والی حالیہ دہشت گردی ہے یا دہشت گرد حملے نیں، اوہنے اس حقیقت نوں اک واری فیر بے نقاب کیتا ہے کہ ایہہ مسئلہ محض صرف اور صرف اندرونی یا داخلی نہیں ہے، بلکہ اک منظم بیرونی سازش دا حصہ ہے اور ایہدا شاخسانہ جیہڑا اوہ انڈیا نال ہی ملدا ہے۔ ایہہ حملے پاکستان دے استحکام دے خلاف اک لمبے منصوبے دی کڑی ہے، جیہدا مقصد نہ صرف امن و امان نوں متاثر کرنا ہے، بلکہ ریاست نوں کمزور وی کرنا ہے۔ شواہد ایہہ وی واضح کردے آ کہ زمینی حقائق اس امر دی نشاندہی وی کردے آ کہ دہشت گردی دے پچھے غیر ملکی سرمایہ کاری بہت ہی تتی ہے۔ بلوچستان دی جغرافیائی اہمیت اوہ وی کسے توں ڈھکی چھپی نہیں ہیگی۔ ایہہ خطہ نہ صرف پاکستان دی داخلی سلامتی واسطے اک اہم ہے، بلکہ خطے دے وچ معاشی راہداریاں، توانائی دے منصوبے اور بین الاقوامی تجارت اوہدے وچ وی بڑا اہم کردار ادا کردا ہے۔ ایہی اوہ وجہ ہے کہ ایتھے عدم استحکام پیدا کرنا محض اک صوبے نوں متاثر کرنا نہیں ہے۔ ایہی تاں سمجھن والی گل ہے کہ ایہہ چیز پورے ملک دی معاشی سمت نوں نشانہ بنان دے مترادف ہے۔ ایہہ جیہڑے حالیہ حملے نیں، اوہناں دا انتخاب، اہداف دی نوعیت اور طریقہ واردات جیہڑے نیں، اوہ صاف صاف اس گل ول اشارہ کردے آ کہ مقصد صرف نقصان نہیں ہے، پیغام ہے۔ سیکیورٹی فورسز دی بروقت اور مؤثر کارروائیاں دے نتیجے وچ ہلاک ہون والے دہشت گرداں دے کولوں جیہڑا اسلحہ برآمد ہویا ہے، اوہ تاں تہانوں اسی دس ہی نہیں سکدے کہ کنا مضبوط نیٹ ورک ہے۔ برآمد شدہ ہتھیاراں دے وچ M16، M4 rifles, rocket لانچرز اور ایمنگ لیزرز، ہور وی بتھیرا جیہڑا دفاعی سامان ہوندا ہے، اوہ وی ملیا اوہناں دے کولوں، جو کہ عام طور تے ریاستی سطح دی سپلائی چین دے بغیر دستیاب نہیں ہوندا۔ ہر دہشت گرد دے کولے، اوہنوں جیہڑا نا 20 توں 25 لکھ روپے مالیت دے جنگی ساز و سامان نال لیس کیتا جاندا ہے، جیہڑا کہ اس گل دی علامت ہے کہ فنڈنگ اور لاجسٹک جیہڑی ہے، اوہ اک منظم نظام دے تحت فراہم کیتی جا رہی ہے۔ دہشت گرداں دے کولے ہور وی مزید جیہڑا نا اوہ جدید اسلحہ ملیا۔ اسلحے دے نال نال تربیت ہے، مواصلاتی سہولت ہے، میدان جنگ دے وچ حرکت دی مکمل رہنمائی ہے۔ ایہہ سارا کجھ فیسیلیٹیٹ کیتا جا رہیا اوہناں نوں۔ ایہہ کسے جذباتی یا خود ساختہ گروہ دی تصویر نہیں ہے، بلکہ اک منظم نیٹ ورک دی عکاسی ہے، جیہڑی کہ لمبے عرصے توں وسائل اور حکمت عملی دے نال کم کردا رہیا ہے۔ مزید ایہہ وی ہے کہ ہلاک دہشت گرداں دے کولوں نشہ آور ادویات اور ٹیکے وی برآمد ہوئے ہے۔ اوہ اس گل دی نشاندہی کردے ہے کہ اوہناں نوں نفسیاتی طور تے بے حس کرن دے جیہڑے حربے ہے نا، اوہ سکھائے گئے، جو کہ عموماً پیشہ ور جیہڑے جنگی نیٹ ورکس نیں، اوہناں وچ استعمال ہوندے ہے۔ دفاعی اور سلامتی دے ماہرین اس گل دی جیہڑی صورتحال ہے، اوہدے اتے کھل کے سوال چکدے پئے نیں اور پچھدے پئے نیں کہ ایہہ جیہڑے عناصر آپدے آپ نوں محرومی دا شکار ظاہر کردے ہے اور عوامی ہمدردی سمیٹن دی کوشش کردے ہے، تے ایہناں دے کولے اینا مہنگا اور اینا جدید اسلحہ ایہہ آندا کیہڑے پاسوں پیا؟ اگر ایہہ واقعی مقامی مسائل دی پیداوار ہوندے تاں اوہناں دی جیہڑی لاجسٹک ہے، اوہ اس قدر مضبوط نہ ہوندی۔ ایہہ سوالات محض قیاس نہیں ہیگے، بلکہ شواہد دے اتے مبنی اک تشویش ہے، جو کہ عالمی برادری دی توجہ چاہندے ہے۔ بھارت دے قومی سلامتی دے مشیر اجیت دوول دے ماضی دے بیانات ریکارڈ دے اتے پئے نیں، جنہاں دے وچ اوہناں نے بلوچستان دے حوالے نال سخت زبان استعمال کیتی ہے۔ میرے خیال چ اودوں ہی ایہدی زبان کھچ دینی چاہیدی سی۔ ایہناں بیانات نوں اس تناظر دے وچ دیکھیا جا رہیا ہے کہ آیا ایہہ محض سیاسی بیان سی یا اک وسیع تر حکمت عملی دی جھلک سی۔ حالیہ جیہڑے شواہد اور واقعات نیں، اوہناں بیانات دے نال جڑدے محسوس ہوندے نیں، جنہاں دے وچ ایہہ تاثر مزید طاقت پھڑدا ہے کہ الفاظ اور عمل دے درمیان اک تعلق موجود ہیگا۔ بلوچستان دے وچ دہشت گردی دے واقعہ دے وچ عالمی سطح دے اتے ردعمل اس گل دا وی عکاسی کردا ہے کہ دنیا اس صورتحال نوں محض مقامی مسئلہ نہیں سمجھدی پئی۔ امریکہ، چین، روس، برطانیہ، سعودی عرب، ترکیہ اور متحدہ عرب امارات سمیت کئی ملکاں نے انہاں حملیاں دے اتے سخت مذمت کیتی ہے۔ ایہہ ردعمل اس گل دی جیہڑی نا اہمیت ہے کہ مختلف جغرافیائی اور سیاسی بلاکس دی نمائندگی وی کردی ہے، جو کہ اس گل دا متفق ہے کہ دہشت گردی کسے صورت قابل قبول نہیں ہیگی۔ امریکی ناظم الامور نیٹلی بیکر دا بیان جیہڑا ہے اوہ خاص طور تے بڑی اہمیت رکھدا ہے، جیہدے وچ انہاں نے واضح کیتا ہے کہ امریکہ نہ صرف بلوچستان دے وچ ہون والے حملیاں دی مذمت کردا ہے، بلکہ پاکستان دے نال یکجہتی وچ وی شریک ہے۔ ایہہ بیان اس امر دی نشاندہی کردا ہے کہ امریکہ خطے دے وچ استحکام نوں آپدی پالیسی دا حصہ سمجھدا ہے۔ چین دی طرفوں قیمتی جاناں دے ضیاع دے اتے گہرے دکھ دا اظہار اور پاکستان دے امن و استحکام واسطے مکمل حمایت دا اعلان وی اسی تسلسل دا حصہ ہے۔ چین نے واضح کیتا ہے اوہ ہر قسم دی دہشت گردی دی مخالفت کردا ہے اور خطے دے وچ امن و استحکام اور ترقی اور عوام دے تحفظ واسطے پاکستان دے نال ہی کھڑوتا ہے اور کھڑوتا رہوے گا۔ روس دی طرفوں وی بلوچستان دے وچ دہشت گرد دے حملیاں دی مذمت کیتی گئی ہے، جدکہ سعودی عرب اور دیگر خلیجی ممالک نے دو ٹوک الفاظ دے وچ واضح آکھ دتا ہے کہ جی اسی مذمت کردے ہاں اس چیز دی۔ ایہہ سارے بیانات اک اجتماعی عالمی پیغام ہے کہ دہشت گردی واسطے کوئی وی گنجائش نہیں ہیگی۔ اس پس منظر دے وچ سکھز فار جسٹس دے جنرل کونسل گرپتونت سنگھ پنو دا بیان وی سامنے آیا ہے۔ انہاں نے بلوچستان دے وچ حالیہ دہشت گردی نوں بھارت دی سرپرستی وچ ہون والی کارروائی قرار دتا ہے۔ انہاں دے مطابق ایہہ حملے صرف پاکستان دے خلاف نہیں، بلکہ پاکستان دے وچ موجود امریکی معاشی مفادات اور سرمایہ کاری دے اتے وی اثر انداز ہوندے ہن، جس دے وچ خطے دی امریکی پالیسیاں نوں وی چیلنج کیتا جا رہیا ہے۔ ایہہ دعویٰ کہ اک سیاسی موقف دے طور دے اتے سامنے آیا، جنہے عالمی سطح دے اتے توجہ وی حاصل کیتی۔ پنو صاحب دا ایہہ کہنا ہے کہ بلوچستان دے وچ شہریاں نوں نشانہ بناؤنا بھارتی ساختہ دہشت گردی دی مثال ہے اور جنہوں خفیہ نیٹ ورکس دے ذریعے کافی مضبوط کیتا جاندا پیا ہے۔ انہاں نے ایہہ وی آکھیا کہ اس طرح دیاں کاروائیاں جیہڑیاں ہوندیاں اے، سرمایہ کاری دے ماحول نوں مزید خراب کردیاں اور پاکستان نوں غیر محفوظ ظاہر کرن دی کوشش کردیاں۔ انہاں دے مطابق ایہہ جیہڑا بیانیہ ہے، ایہدے بعد، حملیاں دے فوراً بعد بھارتی میڈیا اور بھارت نواز حلقیاں دی طرفوں اگے مزید ودھایا گیا، جیویں کہ اک ویک اپ کال دا نام دے کے عالمی سرمایہ کاراں دے نام جیہڑا نا اوہنوں انہاں دے سامنے رکھیا گیا اور پیش کیتا گیا۔ ایہہ بیانیہ اچانک سامنے نہیں آیا، بلکہ ایہدے پچھے اک ہم آہنگ جیہڑی حکمت عملی ہے، اوہ وی نظر آندی ہے، اک سانجھی سوچ اور حکمت عملی نظر آندی ہے۔ ایہدا مقصد خوف پھیلانا ہے، شکوک و شبہات پھیلانا ہے، ٹھیک ہے، اور پاکستان دے بارے چ غیر یقینی تاثر پیدا کرنا ہے۔ میڈیا دے کردار دے اتے وی سوال چکدے پئے نیں کہ آیا رپورٹنگ جیہڑی ہوندی پئی ہے، اوہ حقائق دے اتے ہوندی پئی ہے یا صرف اور صرف اک اینگل سیٹ کیتا ہویا ہے، اوہدے اتے ایہہ ساری رپورٹنگ ہو رہی ہے۔ اس تناظر دے وچ ذمہ دار صحافت دی اہمیت مزید ودھ جاندی ہے۔ گرپتونت سنگھ پنو نے جذباتی رد عمل دیندے ہوئے آکھیا کہ معصوم جاناں دے ضیاع نوں ناقابل برداشت قرار دیندے ہاں اور آکھیا کہ ایداں دے واقعات خطے دے امن واسطے بڑا ہی ڈاڈھا قسم دا خطرہ ہے۔ انہاں نے ایہہ وی دعویٰ کیتا کہ پاکستانی سیکیورٹی فورسز نے دہشت گردی دے خلاف مؤثر کارروائیاں کیتیاں نیں۔ تاہم انہاں دے بقول اصل مسئلہ بیرونی سرپرستی ہے، جیویں کہ عالمی سطح دے اتے سنجیدگی نال جنہوں دیکھنا چاہیدا ہے اور ایہہ موقف اک رائے دے طور تے سامنے آیا ہے اور اسی تناظر دے وچ ایہدی جانچ پڑتال ہونی چاہیدی ہے۔ اسی دوران امریکہ دے وچ پیش آن والا اک ہور واقعہ عالمی توجہ دا مرکز بن گیا، جس دے وچ بھارت توں متعلق خدشات مزید نمایاں ہوندے پئے۔ 16 جنوری 2026 نوں امریکہ دی پورٹ لینڈ اوریگون دی ضلعی عدالت نے بھارت دے تعلق رکھن والے تاجر سنجے کوشک نوں امریکی حساس ٹیکنالوجی روس بھیجن دی کوشش دے اتے 2.5 سال قید دی سزا سنائی۔ عدالت نے ایکسپورٹ کنٹرول قوانین دے خلاف ورزی، غیر قانونی برآمد دی کوشش اور جھوٹے بیانات دے الزامات ثابت کر دتے نیں۔ اور تحقیقات دے مطابق کوشک نے ایوی ایشن، نیویگیشن اور فلائٹ کنٹرول دے متعلق حساس ٹیکنالوجی غیر قانونی طور تے حاصل کرن دی کوشش کیتی اور اوہنوں جیہڑا نا بھارت دے راستے روس وی منتقل کرن دا منصوبہ وی بنایا۔ اس کیس توں بعد امریکہ نے بھارت نال جڑے جیہڑے ادارے نیں، انہاں تے آپدی نگرانی مزید مضبوط کر دتی ہے، جو کہ امریکہ اور یورپی یونین دی اس مشترکہ تشویش دی عکاسی کردا ہے کہ حساس ٹیکنالوجی غیر محاذ ہتھاں دے وچ نہ جاوے۔ انہاں اقدامات توں ایہہ تاثر کافی مضبوط ہوندا ہے کہ عالمی برادری بھارت نوں اک غیر معتبر اتحادی دے طور تے دیکھدی ہے۔ ایہہ سارے واقعات اک دوجے دے نال جڑے پئے ہے، محسوس تاں ایہی ہوندا پیا اور اک وڈی تصویر پیش کردے، جس دے وچ دہشت گردی، پراکسی نیٹ ورکس اور حساس ٹیکنالوجی دا غلط استعمال کافی نمایاں ہے۔ بلوچستان دے وچ خون بہانا صرف پاکستان دا مسئلہ نہیں ہے، بلکہ خطے اور عالمی سلامتی واسطے اک سنجیدہ وارننگ ہے۔ اس وارننگ نوں نظر انداز کرنا مستقبل واسطے مزید خطرات نوں جنم دے سکدا ہے۔ بہرحال، گل بات اسی ٹاپک دے اتے کراں گے، لیکن اک چھوٹی جیہی بریک توں بعد۔ Welcome back ناظرین، اور جیہڑا بریک توں پہلے آپاں مدعا ڈسکس کیتا ہے، اسی مدعے دے بارے چ گل بات کراں گے۔ ساڈے نال موجود نیں دفاعی تجزیہ کار بریگیڈیئر ریٹائرڈ بابر علاؤالدین صاحب۔ بابر صاحب، ویلکم کر رہے ہاں اپنے پروگرام دے وچ، اور پہلا سوال میں پٹ کرنا چاہواں گی کہ بلوچستان دے وچ دہشت گردی دی پشت پناہی دے وچ بھارت دی طرفوں کیتی گئی جیہڑی ہے نا، اوہ جاری ہے انہاں دی پشت پناہی، اور دہشت گرداں دے کول جیہڑا اسلحہ برآمد ہویا ہے، اوہ وی غیر ملکی ہے، اور بھارتی دہشت گردی جیہڑی ہے، ایہنوں اگر روکیا جاوے تاں کداں روکیا جا سکدا ہے؟ جی، بہت شکریہ۔ ایہہ چ کوئی شک نہیں کہ بلوچستان دا ہوئے یا خیبر پختونخوا دے ساڈا صوبہ ہے، اوتھے جیہڑی دہشت گردی کافی عرصے توں جاری ہے، اوہدے چ ہندوستان دی بھرپور انہاں نوں مدد حاصل اے، پشت پناہی حاصل اے ہر قسم دی، پیسے نال وی، اسلحے نال وی، اور افغانستان دی جیہڑی زمین استعمال ہو رہی اے۔ پاکستان بہت عرصے توں دنیا نوں وی دسدا رہیا اور ہر فورم تے اسیں ثبوتاں دے نال دس رہیا کہ ہندوستان کس طریقے نال ملوث اے۔ ہن جنا بلوچستان چ پچھلے اک ہفتے دوران جو کجھ ہویا، آلدو اوہدے کوئی شک نہیں کہ بہت بڑی تعداد، 200 دے قریب دہشت گرد مارے گئے اور ایہہ پکے دہشت گرد سن، جو کوئی شک کسے نوں نہیں ہونا چاہیدا۔ اوہناں کول جیہڑا اسلحہ برآمد ہویا، جس دا تسیں کہہ رہے ہو اسلحہ یا دوجا جیہڑا ساز و سامان برآمد ہویا اے، اوہ اتنا مہنگا اسلحہ، ساز و سامان اے کہ اوہ تسیں سوچ وی نہیں سکدے۔ کروڑاں دے حساب نال اوہدی جیہڑی مالیت کڈھی گئی تے 50 کروڑ دے قریب جیہڑا سامان اوہناں کول پھڑیا گیا، صرف اوہدی میں گل کر رہیا۔ جیہڑا اوہناں کول موجود اے، اوہ تے کسے نوں پتہ نہیں۔ ہن تسیں گل کیتی ہندوستان دی پشت پناہی کس طرح روکی جا سکدی اے۔ دیکھو، ایہہ افغانستان دے رستے ایہہ لوکی پاکستان داخل ہوندے نیں۔ ہن پاکستان دا افغانستان دے نال، ایران دے نال بہت لمبا بارڈر اے، دشوار گزار پہاڑی راستے نیں۔ ہر ممکن اسیں کوشش تے کر رہے آں۔ افغانستان دی حکومت نوں بار بار دس کے بین الاقوامی برادری نوں دسیا اے، ہندوستان ساڈا دشمن اے، تے اوہنے ایہہ کم کرنا ہی کرنا اے۔ اوہنوں جس طریقے نال پیسہ آ رہیا اے، مختلف چینل دے ذریعے آ رہیا اے، فیر اوہدے بعد جیہڑا سوشل میڈیا تے یا دوجے ذرائع استعمال کر کے لوکاں دی ذہن سازی کیتی جا رہی اے، جس طریقے نال اوہناں نوں ٹریننگ دتی جا رہی اے، تمام چینل سانوں ہر ممکن کوشش کر کے بند کرنے پین گے۔ لیکن فیر وی 100% تسیں یقین نہیں کر سکدے جدوں تک افغانستان دے رستے ایہہ دراندازی، دخل اندازی بند نہیں ہوندی، اس وقت تک ہندوستان دے پاسوں ایہناں دی مدد 100% روکنا تے خیر ممکن نہیں۔ لیکن اسیں ہن ہتھ تے ہتھ رکھ کے تے نہیں بیٹھنا، ساڈے کول آپشن موجود نیں۔ اور اوہناں چ اک آپشن ایہہ وی موجود اے کہ افغانستان دے اندروں اگر ایہہ گروپ آپریٹ کردے نیں، اوتھوں آؤندے نیں، تے اوہناں نوں ٹارگٹ کیتا جائے۔ اور سانوں پورا اپنے دفاع دا حق حاصل اے۔ دنیا چ مثالاں موجود نیں کہ ہر اوہ ملک جیہدے قومی سلامتی نوں خطرہ ہوندا اے، ہر آپشن استعمال کردا اے اس خطرے نوں نمٹن واسطے۔ اس واسطے ہندوستان نے تے جو کرنا اے، اوہنے تے کرنا اے۔ دشمن کولوں تسیں توقع رکھدے ہو، سانوں اپنا کم پورا کرنا چاہیدا اے۔ اور حکومت اور فوج جس طریقے نال مل کے کم کر رہے نیں، امید اے انشاءاللہ ایہدے اتے کافی حد تک اسیں آنے والے وقت قابو پا لاں گے۔ بالکل صحیح۔ اچھا، اللہ کرے کہ آپاں پائیے قابو۔ بریگیڈیئر صاحب، ویسے ایہہ مدعا ویسے اج دا تاں نہیں ہیگا کہ افغانستان دی سرزمین استعمال ہوندی اے پاکستان دے خلاف، پاکستان دے وچ دہشت گردی کرن واسطے، بدامنی پھیلان واسطے۔ ایہہ چیز تاں واضح اے اور پوری دنیا نوں پتہ اے۔ اور پاکستان دے کولے ایہہ سارے جیہڑے شواہد نیں، ثبوت اے، اوہ وی موجود ہیگے۔ کی پاکستان نوں ایہہ نہیں چاہیدا کہ بجائے ایہہ کہ افغانستان دے وچ اوہناں جیہڑے مقام نیں ٹارگٹ کرن دی بجائے افغانستان the government they نال وی تعلقات یا افغانیاں دے نال جیہڑے تعلقات نیں مزید بہتر کیتا جاوے، تاکہ جیہڑی ایہہ تناؤ دی شدت ودھدی جا رہی اے اوہدے وچ کمی آوے، اور دوسرا نالوں نال جیہڑے ایہہ ایہناں دے پوائنٹس نیں اوہناں نوں ٹارگٹ وی کیتا جاوے، لیکن تھوڑا جیہا اک ہوندا نا اپنا جھکاؤ کرنا یا نرمی دا رویہ اختیار کرنا افغانستان دے نال، کی اوہ بہتر ہوئے گا یا ایہی سخت رویہ افغانستان دے نال رکھنا چاہیدا اے؟ دیکھو جی، جد تک تعلقات ٹھیک کرن دا معاملہ اے، تے کوئی شک نہیں کہ ساڈے نال بہتر تے طریقہ ایہہ ہوندا اے کہ ہمسایاں نال تعلقات ٹھیک رہن، نوبت نہ آوے۔ لیکن افغانستان نال جس حد تک اسیں ممکن کوشش کیتی اے، ایہدے نال زیادہ کوشش ہو نہیں سکدی۔ کدی تعلقات چ بہتری، نرمی، گرمجوشی اک پاسیوں نہیں ہوندی، دوواں پاسیوں ہونی پیندی اے۔ افغانستان دی حکومت نوں اسیں سمجھایا وی اے، جتنے صبر و تحمل دا مظاہرہ پاکستان نے کیتا اے، دنیا چ کسے نہیں کیتا ہووے گا۔ حالانکہ ساڈے کول آپشن پہلے وی موجود سن، اج وی موجود نیں۔ اجے وی اپنی ساریاں آپشن اسیں استعمال نہیں کردے۔ دنیا جاندی اے کہ پاکستان دی فوج دے کول، پاکستان دے کول کیہو جیہی صلاحیت اے۔ 2 دن نہیں لگدے افغانستان دے وچ ٹارگٹ کر کے نہ صرف ایہناں دا صفایا کرن چ، بلکہ افغانستان دے اپنی بہت ساری جیہڑیاں اوتھے پناہ گاہواں موجود نیں، اوہناں دا اسیں صفایا کر سکدے ہاں۔ لیکن اسیں تعلقات نوں، معاملات نوں اس حد تک نہیں لے جانا چاہندے۔ افغانستان دی حکومت نوں سوچن دی ضرورت اے، اوہ نہیں سوچ رہے۔ ہندوستان دی پشت پناہی نال ہندوستان دے ہتھ چ پورا کھیل رہے نیں۔ اوہناں نوں اس چیز دا وی احساس نہیں کہ پاکستان نے گزشتہ 40 سالاں چ کنا افغانستان دا ساتھ دتا اے، اپنی سلامتی نوں داؤ تے لگا کے اسیں افغانستان دا ساتھ دتا اے۔ تے افغانستان نال جو کجھ اسیں رعایت کیتی، جتنا اچھا رویہ کیتا، جو جو سہولتاں دتیاں، جو اوہناں دی خاطر قربانیاں دتیاں، اک لمبی لسٹ اے۔ اگر اسیں اوہدے تے گفتگو کرنا شروع کر دئیے، سانوں کافی دیر چاہیدی ہووے گی۔ کافی دیر چاہیدی۔ مطلب تہاڈی گل توں مینوں ایہہ چیز واضح ہوئی اے کہ مطلب بہہ کے تاں گل نہیں ہو سکدی، بمب گولی بارود نال ہو سکدی اے۔ نہیں، بامبدود دی گل ساری ایہہ وے کہ تسی فوج فیر کاہدے واسطے رکھدے او؟ دنیا چ ایس طرح ہی ہوندا اے۔ اگر کوئی طاقت دی زبان سمجھدا اے، اگر کوئی بم بارود دی زبان سمجھدا اے، اور اگر تسی بم بارود دی زبان استعمال نہیں کردے، تاں اوہ سمجھدا اے کہ تسی کمزور او، تے فیر تے بم بارود دی زبان استعمال کرنی پیندی اے۔ قومی سلامتی توں اگے تے کوئی چیز نہیں۔ دنیا دا ہر ملک کردا اے۔ سب نوں دفاع دا حق حاصل اے۔ اپنے شہریاں دی جاناں اسی کدوں تک ضائع کراں گے؟ اپنے فوجی افسراں دی جاناں کدوں تک ضائع کراں گے؟ دنیا اگر سانوں کمزوری تے بنا کے بیٹھی اے، تے ساڈی قطعاً کمزوری نہیں۔ ساڈی صلاحیت کی اے، سب نوں پتہ اے۔ یاد رکھو، دنیا طاقت دی زبان سمجھدی اے، کمزور دے نال کوئی نہیں کھلوندا۔ اگر تسی پچھلے سال 10 مئی نوں ہندوستان نوں جواب نہ دیندے، تے اج شاید اسی وی تاریخ دا حصہ بن چکے ہوندے۔ تسی جواب دتا، اوہناں نوں سبق سکھایا تے اوہ وی اپنی جگہ تے آ گئے تے اوہدے بعد فیر پاکستان دے نال حالات اوہناں دے بہتر ہو گئے، کم از کم کشیدگی اس طرح دی تے نہیں۔ اس واسطے افغانستان دی حکومت اگر نہیں سمجھدی تے کدوں تک اسی انتظار کردے رہواں گے؟ خواہش ساڈی اج وی ہے، لیکن صرف خواہشات تے کم نہیں ہوندا، عمل کر کے وکھانا پیندا۔ عمل کر کے وکھانا چاہیدا۔ اچھا، جس طرح ہن ایہہ بیانات بڑے آ رہے نیں، بھارت دے قومی سلامتی دے مشیر اجیت دوول جیہڑے نیں، اوہناں دے بیانات اور موجودہ دہشت گردانہ جیہڑیاں کارروائیاں نیں، اوہناں دے درمیان تعلقات جیہڑے کھل کے سامنے آ چکے نیں۔ کی عالمی برادری نے اکھاں بند کیتیاں ہوئیاں نیں؟ اوہ نوٹس کیوں نہیں لیندی اس چیز دا؟ کی لوے گی تہاڈے نزدیک؟ عالمی برادری نوٹس لوے یا نہ لوے، سدھی گل اے کہ سانوں ساریاں نوں پہلاں اپنا کم پورا کرنا چاہیدا اے۔ میں جس طرح تہانوں دس رہیا کہ عالمی برادری وی نوٹس تد لیندی اے اگر تسی کسے نوں کجھ کر کے وکھاندے او کہ تسی ایہہ کر سکدے او۔ اگر تسی صرف مذمتی بیانات دیندے رہو، مذمتی بیانات دی توقع رکھدے رہو کہ دنیا تہاڈی مدد نوں آوے گی، تے کوئی مدد نہیں اے۔ ماڑے دے نال کوئی نہیں جے کھلوندا، ایہہ دنیا دا اصول ہی اس طرح اے۔ اسی عالمی برادری نوں دس وی رہے آں، عالمی برادری نوں سمجھدی وی اے۔ اگے دی نسبت ہندوستان دی طرف اوہناں دا رویہ کجھ تبدیلی نظر وی آ رہی اے، لیکن اجے تک وی اوہ پریشر ہندوستان تے نہیں پیندا۔ وجہ، وڈا ملک اے، وڈی معیشت اے، ہر کسے دے اوہدے نال تجارتی، معاشی مفادات نیں۔ اس واسطے سانوں ہر وقت ایہہ رونے پٹن چ پین دی بجائے سانوں اپنے آپ نوں مضبوط کرنا اے اور دنیا نوں پیغام کر کے دینا اے، کر کے وکھانا اے کہ جی اگر تسی ساڈی گل نہیں سندے تے اسی ہر وقت کوئی امن دا ٹھیکہ نہیں چکیا۔ اسی عالمی برادری دا حصہ واں، ذمہ دار ریاست ہاں، لیکن اسی اپنا دفاع وی الحمدللہ کر سکنے آں، دشمن نوں سبق وی سکھا سکنے آں، اپنے مفادات دا تحفظ وی کر سکنے آں۔ ساڈی قوم، ساڈی فوج دی صلاحیت رکھدی اے، دنیا جاندی اے۔ پر اوہ دوویں کم جس طرح تسی اگر نال نال چلنے چاہیدے نیں، سفارتکاری اپنی جگہ اور نال فوجی آپشن یا ملٹری آپریشن the option اپنی جگہ، دوویں چیزاں چلن گیاں۔ جتھے کم چل جائے، جیہڑی زیادہ مؤثر ہو جائے، اوہدے مطابق سانوں اپنا لائحہ عمل اگے دینا چاہیدا اے۔ لیکن اسی بہرحال فیر وی چونکہ اک ذمہ دار ریاست ہاں، اسی کدی وی صبر و تحمل دا دامن نہیں چھڈیا۔ ہن وی ساڈی کوشش ایہی اے، چاہے افغانستان دا معاملہ اے، ایران دا معاملہ ہووے، دنیا چ کدھرے وی دیکھ لو، پاکستان دی کوشش امن دی ہوندی اے، صلح صفائی دی ہوندی اے۔ لیکن اک گل یکطرفہ نہیں ہو سکدی، دوجی سائیڈ نوں ایہہ گل سمجھنی پوے گی تے فیر معاملہ ٹھیک ہونا۔ بالکل صحیح۔ اچھا، بلوچستان دے وچ دہشت گردی جیہڑی موجودہ لہر اے، اوہدا اثر علاقائی سلامتی اور اقتصادی ترقی دے اتے کس حد تک پے سکدا اے تہاڈے نزدیک؟ بلوچستان بڑا اہم علاقہ اے پاکستان دا۔ 50% توں زیادہ پاکستان دا رقبہ بلوچستان تے مشتمل اے۔ بلوچستان معدنیات توں مالا مال اے۔ بلوچستان دی جغرافیائی حیثیت انتہائی اہمیت دی حامل اے۔ بلوچستان دی گوادر دی بندرگاہ اے۔ سی پیک دا کامیابی اے، سی پیک دا کلمینیشن پوائنٹ we Balochistan چ اے۔ ایہناں تمام چیزاں دی وجہ توں دنیا دی نظراں بلوچستان تے ہوندیاں نیں۔ اگر بلوچستان چ امن و امان نہیں ہوندا یا بلوچستان شورش اس طرح رہندی اے، تے ظاہر اے اقتصادی ترقی اس طریقے نال نہیں ہو سکدی، سی پیک مکمل وی نہیں ہو سکدا، پاکستان بلوچستان دے بے پناہ معدنی وسائل توں فائدہ وی نہیں چک سکدا۔ تدے تے دشمن وی اوتھے بھرپور طریقے نال کوشش کر رہیا اے کہ اوتھے امن نہ ہووے، تاکہ اوتھے امن ہووے گا تاں ساریاں چیزاں ٹھیک ہو جان گیاں۔ تے بلوچستان دی اہمیت تے بہت زیادہ اے۔ ساڈے واسطے تاں خیر ہمیشہ توں ہے، پاکستان دا حصہ اے الحمدللہ۔ بلوچستان توں بغیر تے پاکستان کجھ وی نہیں، لیکن دنیا وی، بالخصوص ساڈے دشمن وی اس واسطے نظراں جما کے اوتھے بیٹھے نیں کہ اوہناں نوں پتہ اے کہ بلوچستان دی کی اہمیت اے۔ ایہہ ساریاں چیزاں کوئی ڈھکیاں چھپیاں نہیں، ایہہ سب نوں واضح وے اور ایہناں چیزاں دی بنیاد تے ہی اوتھے کوشش کیتی جا رہی اے کہ اوہ شورش نوں ہوا دے کے، دہشت گردی نوں ہوا دے کے، خوف و ہراس پھیلا کے کہ اوتھے ایہو جہیاں سرگرمیاں، ترقی دا عمل، اکنامک سرگرمیاں، ایہہ اوتھے نہ ودھن تاکہ لوکی خوشحال نہ ہون۔ بہت شکریہ بریگیڈیئر ریٹائرڈ بابر علاؤالدین صاحب، تسی اپنا ٹائم دتا، تجزیہ پیش کیتا۔ ناظرین دیکھو، اج ضرورت جیہڑی اے اوہ اس گل دی اے کہ بیانیے توں اگے ودھ کے شواہد دی بنیاد دے اتے ذمہ داری طے کیتی جاوے اور عالمی برادری نوں وی ایہہ چاہیدا اے کہ دہشت گردی دے ہر پہلو نوں غیر جانبدارانہ جائزہ لوے۔ جتھے وی بیرونی سہولت کاری ثابت ہووے، اوہدے خلاف کوئی مؤثر اقدامات جیہڑے نیں اوہ کیتے جان، کیونکہ دہشت گردی جتھے وی ہووے اور جیہدی وی سرپرستی وچ ہووے، اوہدا مقابلہ صرف اور صرف اجتماعی اور ذمہ داری دے رویے نال ہو سکدا اے۔ بلوچستان دی عوام نے ہمیشہ امن اور ترقی دی خواہش دا اظہار کیتا اے۔ اوہ تعلیم، روزگار اور بہتر مستقبل چاہندے نیں، نہ کہ خوف اور عدم استحکام۔ ہن ایہہ چاہیدا اے کہ اوہ بلوچستان دے وچ جیہڑیاں محرومیاں نیں، اوہناں نوں ختم کیتا جاوے۔ دہشت گردی دے ایہہ واقعات ایہناں خواباں دے اتے حملہ نیں اور ایہناں دا سدباب صرف اور صرف سیکیورٹی اقدامات نال ہی نہیں، بلکہ سیاسی بصیرت، معاشی ترقی اور عالمی تعاون نال ہی ممکن اے۔ آخر وچ ایہہ کہنا ایہہ غلط نہیں ہوئے گا کہ بلوچستان دے وچ حالیہ دہشت گردی اک امتحان اے، نہ صرف پاکستان واسطے بلکہ عالمی برادری واسطے وی اک امتحان اے۔ ایہہ امتحان اس گل دا اے کہ آیا دنیا دہشت گردی دے خلاف محض صرف گل بات کردی اے، صرف اوتھے تک محدود اے، یا کوئی عملی اقدامات دے ذریعے وی کوئی راہ جیہڑی اے نا اوہ اختیار کرنا چاہندی اے۔ تاریخ وی اس گل دی گواہ اے کہ خاموشی جیہڑی اے مسائل نوں حل نہیں کردی۔ جدوں تک بروقت اور ذمہ دارانہ اقدام جیہڑے نا نہ چکے جان، اودوں تک مستقبل محفوظ نہیں ہو سکدا۔ بہرحال، ایتھے لینے آں پروگرام دے وچ اک بریک۔ بریک توں بعد گل بات جاری اے۔ Welcome back ناظرین، اور دنیا جیہڑی اے اوہ اک واری فیر اک ایسے نازک اور حساس موڑ دے اتے کھڑی اے جتھے جنگ اور امن دے درمیان فاصلہ صرف چند کو فیصلیاں دا یا کوئی چند ملاقاتاں دا یا چند گلاں باتاں دا، یعنی بیانات دا، اوتھے تک محدود ہو چکیا اے۔ عالمی سیاست دی جیہڑی بساط اے اوہ وی کافی بجھ چکی ہوئی اے اور جیہڑے مہرے نیں اوہناں دیاں چالاں چلدیاں پئیاں نیں اور ہر طاقت آپدے آپدے فائدے دے مطابق اک دوجے نوں مسکرا کے دیکھدی پئی اے اور کہندی اے اگے آ جاؤ بھئی اگے چلیے، ٹھیک اے، یعنی سوچ سمجھ کے اگے ودھدی پئی اے۔ ایران اور امریکہ جو کہ دہائیاں توں اک دوجے دے سامنے کھڑے نیں، اج فیر اک ایسے مرحلے تے پہنچ چکے اے جتھے غلط فیصلہ پورے خطے نوں چنگاری طرح ساڑ کے سواہ کر سکدا اے۔ امریکی صدر ڈونلڈ ٹرمپ دا حالیہ بیان اسی بدلدے ہوئے عالمی منظرنامے دی عکاسی کردا اے۔ وائٹ ہاؤس دے وچ میڈیا نال گل بات کردے ہوئے اوہناں نے آکھیا کہ ایران دے خلاف آپریشن مڈ نائٹ ہیمر توں بعد ہن مذاکرات جاری اے اور امید اے کہ ایہہ کامیاب وی ہون گے۔ ویسے ڈونلڈ ٹرمپ جیہڑا نا اوہ مذاکرات ایداں کردا بھئی اکھ دکھا کے کامیاب ہون گے، کیوں نہیں ہون گے؟ ایہہ کرن گے مذاکرات، ایہناں نوں کرنے پین گے، ٹھیک اے۔ بہرحال، ایہہ اک سفارتی سگنل اے۔ ایہہ بیان اس حقیقت نوں ظاہر کردا اے کہ امریکہ طاقت دے استعمال دے باوجود اس نتیجے دے اتے پہنچ چکیا اے کہ مسئلے دا مستقل حل جیہڑا اے اوہ میزائل یا بمب نہیں ہیگے، بلکہ گل بات نال پوشیدہ اے۔ آپریشن مڈ نائٹ ہیمر نوں واشنگٹن نے اک سخت اور واضح پیغام دے طور تے پیش کیتا اے۔ ایہہ پیغام صرف ایران واسطے نہیں سی، ایہہ بلکہ خطے دے دوسرے ممالک واسطے وی سی اور دوسریاں عالمی طاقتاں واسطے وی سی۔ امریکہ نے ایہہ دکھاؤنا سی، امریکہ ایہہ دکھاؤنا چاہندا سی کہ اوہ ہجے وی عسکری طور تے بڑا ہی مضبوط اے اور ضرورت پین تے کارروائی وی کر سکدا اے، ٹھیک اے۔ لیکن اسی آپریشن دے فوراً بعد مذاکرات دی جیہڑی گل ہونا اس حقیقت نوں بے نقاب کردی اے کہ عسکری آپشن محدود اے اور ایہدی قیمت بہت زیادہ ہو سکدی اے۔ امریکہ اس وقت اندرونی اور بیرونی دونوں محاذاں دے اتے اک دباؤ دا شکار ضرور ہیگا۔ اک طرف تاں ہیگے نیں معیشت دے مسائل، سیاسی تقسیم اور عوامی تھکن، تے دوجے پاسے ہیگا اے عالمی سطح دے اتے ساکھ دا بحران، اتحادیاں دا بدلدا ہویا رویہ۔ امریکی عوام ہن مزید جنگاں نہیں چاہندی۔ اوہ ایسی پالیسی دے حامی اے جو کہ گھٹ خرچ ہووے، گھٹ نقصان ہووے اور زیادہ نتائج وی دیوے۔ ایہی وجہ اے کہ امریکی قیادت جنگی بیانات دے باوجود مذاکرات دا راستہ کھلا رکھنا چاہندی اے۔ دوسرے پاسے ایران وی کسے خوش فہمی چ مبتلا نہیں ہیگا۔ ایرانی قیادت جاندی اے کہ کھلی جنگ اس واسطے معاشی اور سیاسی اور سماجی تباہی دا سبب وی بن سکدی اے۔ سخت عالمی پابندیاں پہلے ہی ایران دی معیشت نوں بالکل نچوڑ کے رکھیاں ہوئیاں نیں اور تیل دی برآمدات کافی محدود نیں، کرنسی وی کافی دباؤ چ اے اور عوامی سطح دے اتے اک بے چینی وی ودھدی پئی اے۔ اس طرح دے حالات دے وچ ایران واسطے جنگ اک ایسا آپشن اے جیہدے وچوں اوہ سمجھدا اے کہ بچنا ہی چاہیدا اے۔ اسی پس منظر دے وچ ایران نے سفارتی محاذ دے اتے اک ہور کامیابی جیہڑی حاصل کیتی اور بڑی اہم اے۔ امریکہ نوں مذاکرات تے ترکیہ توں امان منتقل کرن دے اتے آمادہ کرنا اک بہت وڈی اسٹریٹجک پیش رفت ہیگی اے۔ عمان اوہ ملک اے جو کہ ہمیشہ خاموش سفارتکاری واسطے جانیا جاندا اے اور ایہہ جیہڑا نا ایتھے بات چیت جیہڑی اے اوہ بغیر شور شرابے، بغیر میڈیا دے دباؤ اور فوری بغیر فوری جیہڑے نتائج ہے اوہدی شرط تے ہوندی ہے۔ ایہی اوہ ماحول ہے جیہدے وچ پیچیدہ تنازعات دے اتے سنجیدہ گفتگو ممکن ہوندی ہے۔ ایرانی وزیر خارجہ دا ایہہ کہنا کہ مذاکرات واسطے مکمل تیاری ہیگی ہے، اس گل دا واضح اشارہ ہے کہ تہران ٹائم لینا چاہندا۔ ایران چاہندا ہے کہ دباؤ دے وچ جیہڑا نا اوہ کمی آوے، پابندیاں دے اتے گل بات ہووے اور اک ایسی ڈیل سامنے آئے جیہدے وچ ایہدی عزت اور خودمختاری برقرار رہوے۔ ایران ایہہ تاثر دینا چاہندا ہے کہ مذاکرات واسطے مجبور نہیں، بلکہ باوقار شراکت دار دے طور تے میز دے اتے بہنا چاہندا ہے۔ اس پورے منظرنامے دے وچ پاکستان دا کردار غیر معمولی اہمیت اختیار کر جاندا ہے۔ ایران اور امریکہ دے درمیان مذاکرات وی پاکستان نوں جیہڑا نا اوہ شرکت دی دعوت ملنا محض اک سفارتی روایت نہیں ہیگی، بلکہ پاکستان دی علاقائی اہمیت، متوازن خارجہ پالیسی اور قابل اعتماد ساکھ دا اعتراف وی ہیگا۔ دفتر خارجہ دی طرفوں اس دعوت دی تصدیق اس گل دا ثبوت ہے کہ اسلام آباد نوں اس عمل دے وچ سنجیدگی نال شامل کیتا جا رہیا ہے۔ پاکستان دا موقف جیہڑا اوہ ہمیشہ توں واضح رہیا ہے کہ ایران اور امریکہ دے درمیان کوئی فوجی حل موجود نہیں۔ پاکستان ایہہ سمجھدا ہے کہ اگر اس تنازعے نوں جنگ دی شکل اختیار کیتی، اگر اس تنازعے نے، تاں فیر ایہدے اثرات صرف اور صرف مشرق وسطیٰ تک محدود نہیں رہن گے، بلکہ پورا خطہ جیہڑا نا اوہ عدم استحکام دا شکار ہو جاوے گا۔ توانائی دی ترسیل متاثر ہوئے گی اور عالمی معیشت دباؤ وچ آئے گی اور جنوبی ایشیا دے وچ وی ایہدے اثرات محفوظ نہیں رہ سکن گے۔ بین الاقوامی خبر رساں ادارے دے مطابق انہاں مذاکرات دے وچ پاکستان دے نال نال سعودی عرب، قطر، مصر، عمان، متحدہ عرب امارات توں وی دعوت دتی گئی ہے۔ ایہہ اس گل دی نشاندہی کردا ہے کہ ہن ایہہ تنازعہ صرف اور صرف دو ملکاں دا نہیں ہیگا، بلکہ اک علاقائی مسئلہ بن چکیا ہے۔ علاقائی طاقتاں جاندیاں نیں کہ جنگ دی صورت دے وچ سب توں زیادہ نقصان چکن گے اور فائدہ کسے نوں نہیں ہوئے گا۔ ذرائع ایہہ وی کوٹ کردے پئے نیں کہ پاکستان دی نمائندگی ممکنہ طور تے نائب وزیر اعظم اور وزیر خارجہ اسحاق ڈار کرن گے۔ اک تجربہ کار سیاستدان اور سفارتکار جو کہ عالمی مالیاتی اور سیاسی حلقیاں دے وچ اک سنجیدہ آواز سمجھے جاندے نیں۔ پاکستان اس مذاکراتی عمل دے وچ محض اک مبصر دے طور تے نہیں، بلکہ اک پل دے طور تے سامنے آ سکدا ہے، جو کہ تہران اور واشنگٹن دے درمیان فاصلہ گھٹ کرن دے وچ مدد دیوے گا۔ تاریخ اس گل دی گواہ ہے کہ ایران اور امریکہ دے درمیان ماضی دے وچ ہون والے کئی بیک ڈور رابطیاں وچ پاکستان نے بڑا ہی اہم کردار ادا کیتا ہے۔ ایہہ کردار ہمیشہ خاموش، محتاط اور نتیجہ خیز وی رہیا۔ پاکستان نے نہ صرف غلط فہمیاں دے ازالے وچ مدد کیتی، بلکہ کشیدگی گھٹ کرن دے وچ وی کافی زیادہ عملی تجاویز پیش کیتیاں نیں۔ اج اک واری فیر اوہی تجربہ، اوہی اعتماد پاکستان دے کم آندا پیا۔ امریکی دھمکیاں، جنگی جہازاں دی نقل و حرکت اور سخت بیانات آپدی جگہ موجود ہیگے ہے، لیکن زمینی حقیقت ایہہ ہے کہ واشنگٹن وی مکمل طور تے جنگ نہیں چاہندا، کیونکہ ویسے وی امریکہ نے آپدے پیر کتے مطلب بڑیاں بڑیاں جگہ تے پھسائے ہوئے ہے۔ تے جے ایہنے کتے مزید کوئی کم کیتا تے لتاں ٹٹ جان گیاں، ہتھ کچھ نہیں آنا فیر ایہدے۔ امریکی صدر دی طرفوں مذاکرات دی گل اور ایرانی قیادت دی تصدیق اس گل دا ثبوت ہے کہ دونوں فریق اس وقت کافی تناؤ نوں گھٹ کرن دی کوشش کردے پئے ہے۔ اگرچہ اعتماد دی فضا مکمل طور تے بحال نہیں ہیگی، مگر گل بات دا دروازہ جیہڑا ہیگا اوہ وی ہجے تک بند نہیں ہویا۔ ماہرین ایہہ وی کہندے نیں کہ مذاکرات نہ صرف آسمان تے ہون گے اور نہ ہی فوری طور تے نتائج سامنے آن گے۔ امریکہ آپدے بنیادی اہداف توں پچھے نہیں ہٹے گا، لیکن محدود اور جیہڑا ہے نا اوہ کچھ لچک جیہڑی اوہ وکھاوے گا۔ اسی طرح ایران وی آپدے جوہری پروگرام دے وچ مکمل طور تے دستبردار نہیں ہوئے گا، لیکن شفافیت، نگرانی اور کچھ عملی حدود دے اتے گل بات ممکن ہو سکدی ہے۔ ایہہ اصل جنگ ہے جو کہ میدان دے وچ نہیں، بلکہ مذاکرات دی ٹیبل دے اتے لڑی جاندی پئی ہے۔ ایتھے الفاظ ہتھیار نیں، دلائل طاقت نیں اور صبر سب توں وڈی حکمت عملی ہے۔ 6 فروری نوں ایران اور امریکہ دا مذاکرات دی میز دے اتے بیٹھنا عالمی سفارتکاری دی اک بہت وڈی کامیابی سمجھیا جا رہیا ہے۔ ایہہ ثابت کردا ہے کہ شدید تناؤ دے باوجود گل بات دا راستہ مکمل طور تے بند نہیں ہوندا اور نہ ہی بند ہویا ہے۔ ایہہ مذاکرات صرف دو ملکاں دے مسائل دے حل واسطے نہیں، بلکہ عالمی امن، علاقائی استحکام اور عالمی معیشت دے مستقبل نال جڑے ہوئے نیں۔ اگر ایہہ عمل ناکام ہوندا ہے تاں ایہدے اثرات تیل دیاں قیمتاں، ٹھیک ہے، ایہہ تاں پاکستانی عوام سن کے ویسے ہی ہوش اڈ گئے ہون گے اوہناں دے، تیل دیاں قیمتاں، عالمی تجارت اور توانائی دی سلامتی دے اتے براہ راست پے سکدے نیں۔ ایہی وجہ ہے کہ دنیا دیاں نظراں اس عمل دے اتے پئیاں ہوئیاں نیں کہ اگر ایہہ مذاکرات کامیاب ہو جاندے ہے تاں فیر تاں بھائی بہت وڈا فائدہ مشرق وسطیٰ نوں ہوئے گا۔ ایران اور امریکہ دے درمیان کشیدگی وچ کمی نال خلیج فارس دے بحری آمد و رفت وی محفوظ ہوئے گی اور توانائی دی ترسیل دے وچ وی استحکام آئے گا اور عالمی منڈیاں نوں وی سکھ دا ساہ ملے گا۔ ایہدے نال نال خطے دے ممالک نوں وی سیاسی اور معاشی فائدہ وی پہنچے گا۔ پاکستان واسطے جیہڑے نیں ایہہ مذاکرات دی کامیابی جیہڑی اوہ وی کافی غیر معمولی اہمیت رکھدی ہے۔ اک پاسے مغربی سرحد دے اتے دباؤ دے وچ کمی آئے گی اور داخلی سلامتی مضبوط ہوئے گی، تے دوجے پاسے عالمی سطح دے اتے پاکستان the image جیہڑا ہے اوہ اک ذمہ دار، بالغ نظر اور مؤثر سفارتی قوت دے طور تے مزید مستحکم ہوئے گا۔ ایہہ موقع ہے جیہنوں پاکستان بخوبی استعمال کرنا چاہندا ہے۔ تاریخ سانوں بار بار ایہہ سبق دیندی ہے کہ جنگاں جیہڑیاں نیں نا، اوہ مسائل دا حل نہیں کردیاں، بلکہ نویں مسائل پیدا کر دیندیاں نیں۔ عراق، افغانستان اور لیبیا اس گل دیاں واضح مثالاں نیں، کسے توں ڈھکیاں چھپیاں نہیں ہیگیاں۔ ایہدے برعکس مذاکرات، چاہے کنے ہی مشکل کیوں نہ ہو، اک ایسا راہ تہانوں لازمی دیندے ہے جیہدے وچ پائیدار حل ممکن ہو سکدا ہے اور خطے نوں تباہی توں بچایا جا سکدا ہے۔ استنبول ہووے یا عمان ہووے، انہاں مذاکرات دی کامیابی صرف ایران اور امریکہ دی کامیابی نہیں ہوئے گی، بلکہ ایہہ کثیر الجہتی سفارتکاری، علاقائی تعاون اور عالمی امن واسطے فتح ہوئے گی۔ پاکستان سمیت تمام ثالث ممالک دے اتے ایہہ ذمہ داری عائد ہوندی ہے کہ اوہ اس عمل نوں نتیجہ خیز بناؤن واسطے آپدا کردار ادا کرن۔ ایہہ فریقین نوں تصادم دی بجائے مفاہمت دی طرف لے کے جان گے، اور اگر فریقین نے دانشمندی، تحمل اور حقیقت پسندی دا مظاہرہ کیتا تے ایہہ مذاکرات اک نویں شروعات وی ثابت ہو سکدے ہے۔ اک ایسی شروعات جو کہ جنگ دے سائے نوں گھٹ کرے گی، اعتماد نوں بحال کرے گی اور خطے نوں اک نویں بحران توں بچا لئے گی۔ ایہی اوہ امید ہے جو کہ اج عالمی سفارتکاری دے ایواناں دے وچ محسوس کیتی جا رہی ہے۔ آخر چ ایہہ کہنا وی غلط نہیں ہوئے گا کہ ایران اور امریکہ دے درمیان جاری ایہہ مذاکرات اک امتحان ہے، نہ صرف دو ملکاں واسطے بلکہ پوری دنیا واسطے اک امتحان ہے۔ اگر ایہہ امتحان کامیاب رہیا تاں فیر ثابت ہو جائے گا کہ طاقت دی بجائے گل بات وی دنیا نوں بچا سکدی ہے۔ صرف توپاں دے منہ نہیں آمنے سامنے کر لینے چاہیدے، ٹھیک ہے۔ اس پوری تصویر دے وچ پاکستان دا کردار اک واری فیر نمایاں ہے، مؤثر اور فیصلہ کن وی ثابت ہو سکدا ہے۔ بہرحال، اتھے میں لینی اک بریک۔ بریک توں بعد آپاں گل کراں گے کرکٹ دی ہلچل دے بارے، کیونکہ انڈیا نوں کافی لگیاں ہوئیاں مرچاں، اوہناں جیہڑیاں مرچاں لگیاں ہوئیاں، اوہناں نوں وی آپاں تھوڑا گھٹ کراں گے، لیکن اک چھوٹی جیہی بریک۔ Welcome back ناظرین، اور T20 world cup دے بارے چ گل کریے تاں سمجھ لو کہ اوہ ہو گیا کہ جی آسمان سے گرا کھجور میں اٹکا، اوہی مثال ایہدے آس پاس جیہڑی نا اوہ شفٹ ہوندی پئی ہے بھارت دے، کیونکہ T20 world cup دے وچ پاکستان دا بھارت دے خلاف نہ کھیڈن دا فیصلہ جیہڑا نا اوہ آئی سی سی واسطے اک بہت وڈا چیلنج بن گیا۔ اطلاعات جیہڑیاں نے اوہ بتھیریاں آندیاں پئیاں۔ اک تاں ایہہ آ رہی ہے جی کہ آئی سی سی پاکستان نوں مناؤن واسطے راہ تلاش کرن دے اتے جیہڑی ہے نا اوہ مجبور کردی پئی ہے، اوہناں نے شروع وی کر دتی ہے ایہہ مجبوری جیہڑی ہے۔ اور پاکستان نے ایہہ اعلان کیتا ہے کہ بھارتی میڈیا آپدی حکومت دے اتے برس پیا ہے۔ ہر چینل، ہر کاغذ اور ہر اینکر پاکستان دے فیصلے دے اتے آپدی تنقید دا طوفان برپا کردا پیا۔ اچھا، اک بڑے نام نہاد صحافی نیں، ویسے کہندے نیں کہ جو بڑے مشہور صحافی نیں اوہناں دے، ارنب گوسوامی صاحب، ٹھیک ہے، اوہ بولدے گھٹ ہے، چیکاں زیادہ ماردے ہے، ٹھیک ہے، اوہناں دیاں چیکاں دلی توں لے کے نا لاہور تک سنائی دیندیاں نیں، ٹھیک ہے۔ ارنب گوسوامی جو کہ ہمیشہ پاکستان دے خلاف جیہڑی زہر ہے نا، اوہ اگلدا رہندا ہے، ٹھیک ہے۔ اور اوہ اسی بارے چ کافی مشہور ہے کیونکہ اوہنوں پیسے ہی اسی چیز دے ملدے، کیونکہ اگر اوہ پاکستان دا ناں نہیں لوے گا تے روٹی دانا پانی نہیں چلے گا، ٹھیک ہے، گھر دا چولہا بند ہو جائے گا۔ سو اس واسطے اوہ اس چیز توں کدی وی پچھے نہیں ہٹیا۔ ہن ارنب گوسوامی نے جیہڑا نا اوہ کھل کے پاکستان دے فیصلے دا انتظار جیہڑا نا اوہنے آکھیا کہ جی نہیں کرنا چاہیدا سی کہ جی پاکستان نے آکھیا کہ جی اسی ورلڈ کپ جیہڑا نہیں کھیڈنا، تے اوہنے آکھیا کہ سانوں اس فیصلے دا انتظار نہیں کرنا چاہیدا سی۔ اور اوہناں دے مطابق بی سی سی آئی نوں پہلے ہی ایہہ اعلان کر دینا چاہیدا سی کہ پاکستان ورلڈ کپ دے وچ جیہڑا نا حصہ نہیں لے سکدا اور پاکستان دے خلاف کھیڈنا وی بند ہونا چاہیدا سی۔ ارنب گوسوامی دیاں ایہہ چیخاں جیہڑیاں محض جذباتی نہیں بلکہ اک پرانی دشمنی دی وی عکاسی کردیاں نیں۔ ایہہ اوہی لوک نیں جیہڑے کہ ہر موقع دے اتے پاکستان نوں کمزور دکھاؤن دی کوشش کردے ہے، ہر کامیابی دے اتے شور مچاؤندے ہے اور آپدی ٹیم دی کمزوری نوں چھپاؤن واسطے پاکستان دے اتے تنقید دا طوفان وی کھڑا کر دیندے ہے۔ ہن ایہہ وی اوہناں نے تاثرات جیہڑا نا کھل کے بیان کیتے نیں آپدے کہ چیمپئن ٹرافی دے وچ پاکستان دے نال کھیڈنا وی غلط سی، اوہدا وی کہندے جی بائیکاٹ کرنا چاہیدا سی۔ اوہناں نے ایہہ وی آکھیا کہ پاکستان نے اک واری فیر عالمی سٹیج دے اتے آپدی طاقت اور حکمت عملی دا مظاہرہ کیتا ہے۔ یعنی ارنب گوسوامی، جیویں پنجابی چ کہندے نیں کہ ساڈے نال ہتھ ہو گیا، اوہ ایہہ اپنی حکومت نوں سمجھاؤن دی کوشش کردے پئے کہ بھئی اپنے نال ہتھ ہو گیا، گیم پا گیا سانوں پاکستان۔ پاکستان نے بڑا سوچ سمجھ کے اور بھرپور منصوبہ بندی دے نال قدم چکیا اور ارنب گوسوامی ورگے لوکاں دیاں چیکاں کڈھا دتیاں، ٹھیک ہے۔ اور پاکستان دی ایہہ چال جیہڑی ہے اوہ نہ صرف جارحانہ اور ذہین سی بلکہ ایہدے اتے عالمی کرکٹ کمیونٹی دے وچ وی پاکستان دی پوزیشن جیہڑی ہے اوہ کافی حد تک مضبوط ہوئی ہے۔ اچھا، ایہہ جیہڑا گوسوامی ہے، ایہدے بیانات اک واری فیر ثابت کردے ہے کہ بھارت دے وچ میڈیا اور سیاست اک دوجے دے آمنے سامنے کھڑوتے نیں اور ہر موقع دے اتے پاکستان نوں تھلے وکھاؤن دی کوشش کیتی جاندی ہے، لیکن پاکستان نے ایہہ چیز ثابت کیتی ہے کہ زیادہ شور مچاؤن دے مقابلے وچ دانشمندی، حکمت اور منصوبہ بندی زیادہ طاقتور ہوندی ہے۔ ٹھیک ہے، پاکستان نے آپدی پالیسی اور آپدے فیصلیاں دے ذریعے بھارت دے ہر ہر پروپیگنڈے نوں ناکام کیتا ہے اور ایہہ چیکاں بھارت دے وچ وی گونجدیاں پئیاں نیں، ایتھے سٹوڈیو دے وچ وی مینوں آندیاں پئیاں۔ حقیقت وچ پاکستان دی حکمت عملی دی کامیابی دی عکاسی کردیاں نیں ایہہ چیکاں۔ پاکستان نے ایہہ ثابت کیتا ہے کہ اوہ کھیڈ دے میدان وچ وی آپدے حقوق واسطے کھڑا ہوندا ہے اور کسے دباؤ یا میڈیا دے ہنگامے توں متاثر نہیں ہوندا۔ اور ایہہ جیہڑے گوسوامی ورگے لوک نیں، پاکستان دے خلاف ہر موقع دے اتے زہر تاں اگل دیندے آ، مگر پاکستان دی صلاحیت، حکمت اور ہر واری جیہڑی ہے نا، ایہناں دا جیہڑا شور ہوندا ہے، ایہنوں بے اثر وی کردی ہے پاکستان دی حکمت عملی جیہڑی ہوندی ہے۔ ایہہ وی اس گل دی نمائندگی کردی ہے کہ پاکستان نے عالمی کرکٹ دے وچ آپدا جیہڑا موقف ہے، اوہنوں مضبوط کیتا ہے اور بھارت دے نام نہاد میڈیا دے پروپیگنڈے نوں بے نقاب کیتا ہے۔ ہن اصل اک میں چیز دساں کہ ایہدیاں چیخاں نکلدیاں کیوں پئیاں نیں۔ ویسے ایہدی چیخاں اس واسطے وی ہے کیونکہ پاکستان اور انڈیا دا جیہڑا میچ ہوندا ہے، ایہدے اتے بہت سارے سپانسرڈ ہوندے نیں اور بہت سارے براڈکاسٹرز ہوندے نیں جنہاں نے لائیو براڈکاسٹنگ کرنی ہوندی ہے میچ نوں لے کے۔ اور انڈیا دے وچ بہرحال اک نجی چینل ہیگا، اوہنے وی اس گل دے بارے جیہڑا نا اوہ مدعا چکیا اور آکھیا کہ جی اگر ایہہ 15 فروری نوں پاکستان تے انڈیا دا میچ نہ ہویا تے اسیں جیہڑا نا اوہ آئی سی سی دے خلاف جیہڑا نا اوہ کیس فائل کراں گے، ٹھیک ہے، یا فیر سانوں ساڈے جیہڑے پیسے نیں نا اوہ واپس کرو۔ تے ہن انڈیا بالکل ہی پاگل ہویا پیا تے کندھاں چ ماردا پیا ٹکرا، ٹھیک ہے۔ بہرحال جیہڑا ایہدا ذہنی فتور ہے اوہ ختم ہووے۔ ایہدے نال ہی میں چاہنی ہاں کہ پروگرام دا جیہڑا کیونکہ وقت ہے اوہ ختم ہو گیا، مینوں کن چ کہہ رہے نیں کہ جی پروگرام ہن وائنڈ اپ کرو، تے تہاڈے نال ملاقات ہوئے گی اگلے پروگرام دے وچ۔ اودوں لئی اللہ نگہبان۔